آپ سب بڑے خوبصورت انداز وچ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھ رہے سن۔ ساڈا ایہہ عقیدہ ہے، میں کجھ وی نہیں جے میری تیرے نال کوئی نسبت نہیں۔ میں کجھ وی نہیں جے میری تیرے نال کوئی نسبت نہیں۔ میں سب کجھ ہاں جے میں تیرا سداواں یا رسول اللہ۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم اور تلاوت کلام پاک توں بعد اج دے اس اکٹھ دا اسی باقاعدہ آغاز کرنے ہاں۔ اج دی اس اکٹھ دے صدر جناب محمد آصف بھٹی صاحب تشریف لے آئے نیں۔ انہاں دے نال محترم جناب محمد اختر بھٹی صاحب، ایڈووکیٹ ہائی کورٹ، تشریف فرما نیں۔ اج دے اس اکٹھ دے اچیچے پروہنے، انہاں دا میں تعارف کراندیاں جاواں۔ پروفیسر شاہد صاحب جیہڑے اج دے اس اکٹھ دے سرپرست نیں، مرزا خالد صاحب، الیکٹرانک میڈیا نال تعلق ہے، جناب ڈاکٹر محمد اقبال صاحب، عمر ہسپتال والے، اج دے اس اکٹھ دی صدارت کر رہے نیں۔ جناب محمد عمران صاحب، بزنس مین نیں سمبڑیال روڈ دے، قلب عباس صاحب، سماجی رہنما نیں، اور ظہیر عباس بھٹی صاحب، ایڈووکیٹ ہائی کورٹ، عشرت حسین انصاری صاحب، صحافی نیں تلیکھا اخبار دے، اور ڈاکٹر وقاص صاحب، بڑے اچھے محقق، ڈسکہ توں تعلق ہے، تشریف فرما نیں۔ عبدالرشید بھٹی صاحب جناب گوجرانوالہ توں، محمد عرمان بھٹی صاحب نظام پور توں، محمد منشا بٹ صاحب نظام پور توں خصوصی طور تے تشریف لے آئے نیں۔ جناب ماجد مشتاق صاحب، لاہور کتاب میلہ، چراغ ڈسکہ، پروفیسر شاہد شاد صاحب، محقق اور دانشور، جناب پروفیسر محمد ندیم صاحب، پرنسپل گورنمنٹ کامرس کالج ڈسکہ، ملک فیصل صاحب سانگلہ ہل توں پنجابی زبان دی نمائندگی کر رہے نیں، تے جناب محمد اعظم ڈڈی صاحب سیاسی آگو نیں، مندرانوالے توں تعلق ہے، غلام باری صاحب بڈیانے توں تے سلیم نائک صاحب بڈیانے توں۔ تے ساڈے اس اج دے سٹیج دے جیہڑے اچیچے پروہنے نیں، انہاں دے وچ جناب عتیق انور راجہ صاحب، جناب پروفیسر ڈاکٹر اکبر علی غازی صاحب تے پروفیسر ڈاکٹر احسان اللہ طاہر صاحب تشریف فرما نیں۔ اج ایہہ جناب حسنین بھٹی صاحب دی کتاب کوک پاکستان کوک دے مقالے پڑھن گے تے تہانوں تعارف کران گے۔ آپ دی پہلی کتاب راہ مدینہ توں تسی سارے ہی متعارف ہو، تے حسنین بھٹی صاحب دی نویں کتاب کوک پاکستان کوک، جیہدے وچ پنجاب دے وسیب اور مزاحمتی ادب نوں سمویا گیا ہے۔ تے اج دی اس اکٹھ دے وچ بہت سارے محققین تشریف فرما نیں، پی ایچ ڈی ڈاکٹرز نیں۔ میری مراد جناب ڈاکٹر ساجد ڈار صاحب ایتھے تشریف فرما نیں، جیہڑے کہ اردو دے بڑے اچھے محقق اور غالب تے انہاں نے پی ایچ ڈی کیتی ہے۔ تے میں دعوت دیاں گا جناب آصف بھٹی صاحب نوں کہ اوہ سٹیج تے تشریف لیاؤن تے پھلاں دا گلدستہ جناب ڈاکٹر احسان اللہ طاہر صاحب دی خدمت وچ پیش کرن۔ ہن میں دعوت دیاں گا جناب محمد اختر بھٹی صاحب نوں، ایڈووکیٹ ہائی کورٹ، کہ اوہ جناب پروفیسر اکبر غازی صاحب دی خدمت وچ پھلاں دا گلدستہ پیش کرن۔ جناب ماجد مشتاق صاحب نوں میں دعوت دیاں گا کہ اوہ سٹیج تے تشریف لیاؤن تے جناب عتیق انور راجہ صاحب دی خدمت وچ پھلاں دا گلدستہ پیش کرن۔